السلام علیکم دوستو، خوش آمدید تہاڈے اپنے یوٹیوب چینل پنجابی شوق چ۔ تے دوستو، حاضر اج دی اک نویں ویڈیو نال۔ اوہ پچھے ویڈیو تہانوں اپنا وائٹ کلر دی کوہاٹی گلٹیر فیمیل نظر آ رہی ہونی آ۔ اج دا وی لاگ اوہدے اپر بنا رہے آں اسیں۔ تے ایہہ فیمیل جیہڑی ہیگی آ فار سیل آ۔ لوکیشن ہیگی فیصل آباد اور کارگو اویلیبل ہیگی آل اوور پاکستان۔ عمر ایہدی ہوئی اے 1 سال۔ جیہڑا دوست لینا چاہوے، رکھوالی دے لحاظ نال وی اور بریڈنگ دے لحاظ نال پرفیکٹ آ۔ تقریباً ہلے ہن تقریباً 1 سال دی ہوئی اے ہلے فیمیل۔ تے جیہڑا دوست لینا چاہوے، نمبر میرا سکرین تے چل رہیا ہوندا، رابطہ کرو، انشاءاللہ تعالیٰ تہانوں پہنچا کے وی دیواں گے دوستو۔ تے باقی اللہ خیر کرے۔ آہ ویکھ لو فیمیل، تہانوں چیک کراؤندے آں چلا پھرا کے وی۔ تے اللہ خیر کرے۔ ویڈیو نوں اینڈ تک دیکھو۔ پنجابی شوق تے نئے ہو تاں سبسکرائب کر دیو، لائک، شیئر، کمنٹ ضرور کر دیو۔ ڈاگ دی سیل پرچیز دے حوالے نال کوئی ویڈیوز دی اپڈیٹ دیکھن واسطے بیل آئیکن پریس کرو تاکہ ہر نویں آن والی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچے۔ راجن، گڈ گرل راجن۔ ایہہ جی دوستو راجن، کوہاٹی گلٹیر فیمیل، عمر 1 سال تے لوکیشن اپنی اے فیصل آباد دی۔ ٹھیک اے جی، چیک کر لو، ماشاءاللہ ایکٹو تے صحت مند تے سوہنی فیمیل آ اور پوری 1 سال دی ہوئی اے ہلے۔ ایہہ چیک کر لو جی۔ جی دوستو، چیک کر لو جی، ایہہ فیمیل اے جی کوہاٹی گلٹیر، عمر 1 سال آ تے لوکیشن ہیگی فیصل آباد۔ تقریباً کوئی 27 کو انچ دی ہائٹ ہوئے گی۔ وڈی راشک دی گلٹیر آ اور بالکل ینگ فیمیل آ۔ بلیک نوز، گرے کن تے لوکیشن اپنی فیصل آباد دی اے۔ جیہڑا دوست لینا چاہوے، رابطہ کر لیا اپنے نال تے انشاءاللہ تعالیٰ کارگو وی کرا۔ تے ایہہ چیک کر لو جی، لوکیشن فیصل آباد آ، کارگو دوستو اویلیبل ہیگی آل اوور پاکستان۔ تے باقی کوشش کردے آں کہ تہانوں باہر کڈھ کے وی دکھا دئیے، چیک کرا دئیے، ٹور پھیر کے وی ذرا، تاکہ تہاڈی تسلی ہو جاوے۔ راجن، اور فیملی دے وچ رکھی ہوئی سی جنہاں کولوں لئی آ، یعنی وڈھدی وُڈھدی نہیں ہیگی، مگر ایہہ کہ اوپرا بندہ شندہ دیکھ کے بھونکدی ضرور آ، وڈھدی نہیں ہے۔ تے گھر چ رکھنا چاہو، رکھوالی دے لحاظ نال تد وی ٹھیک آ، بچیاں نال پلے فل ہیگی آ۔ باقی جے کوئی دوست چاہوے کہ بریڈنگ واسطے لینی اوہنے گلٹیر دی یا بولی نال کراس کران واسطے، تد وی پرفیکٹ ہیگی آ۔ اور بالکل ینگ فیمیل آ، تقریباً ہلے 1 پورے سال دی ہوئی آ، ہجے تک پہلی ہیٹ تے نہیں آئی ہیگی۔ تے امید آ کہ جداں تھن تھن ایہنے سدھے کر لئے نیں، نپل شپل جیہڑے نیں نا، ایہہ تسیں ویکھ سکدے او، ایہہ نپل وغیرہ نیں، میں تہانوں چیک کرانا ذرا۔ راجن، ایہہ نپل وغیرہ تسیں دیکھ سکدے نیں، سدھے کر لئے آ اور تقریباً ہیٹ تے آنے دے قریب آ۔ اتے چہرے تے ایہدے اوہ دیوار دے نال رگڑ کھان دے نال خراش لگی ہوئی آ۔ تے باقی اللہ خیر کرے، تہاڈے سامنے آ، صحت مند آ، پوچھاں مار رہی آ۔ کھول کے وی تہانوں چیک کرا دینے آں ماڑی جیہی، ٹور پھیر کے وی تسلی کرا دینے آں جی دوستو۔ تے ایہہ باہر آ گئی جے، اسیں کہیا تہانوں ذرا ترا پھرا کے وی چیک کرا دئیے۔ لے جا ذرا اگے لے جا تھوڑی۔ ایہہ چیک کر لو جی، ٹھیک اے۔ اودھر نوں ٹور، اودھر نوں۔ ماڑی رننگ وی کرا دے، ویکھ لو جی۔ اس کر کے کہ بہت سارے دوست مینوں کہندے نیں کہ ارسلان بھائی، اسیں کتا لیا تے اوہدیاں پچھلیاں لتاں the fault سیگا، سانوں کسے نے داء لا تا۔ میں کہیا ذرا تسلی کرا دئیے بھائی ہر شے دی۔ ٹورو ہاں ویسا، ماڑی رننگ کراؤ ایہنوں۔ پیشاب ایہنے کر لیا، میں چھڈی سیگی۔ ذرا رننگ کرائیں، بھجائیں تھوڑی جیہی ذرا۔ ایہہ چیک کر لو جی، ٹھیک اے، تاکہ ہر شے دی تسلی ہو جے۔ تے رہ گئی دنداں دی گل، تے میں تہانوں دند وی کھول کے ایہدے چیک کراؤنا واں۔ کھڑا کریو ذرا ایہنوں، تہانوں دند وی ایہدے کھول کے چیک کراؤنا آں۔ پچھے موٹر سائیکل آ گیا سیگا، اس کر کے بریک لا تی۔ ایدھر آ راجن۔ ایہہ چیک کر لو، ٹھیک اے، بالکل ینگ فیمیل آ اور 1 سال دی ہلے ہن ہوئی اے، اک دفعہ وی ہلے ہیٹ تے نہیں آئی ہیگی، بالکل کواری اے جی۔ جیہڑا دوست لینا چاہوے، نمبر میرا سکرین تے چل رہیا ہوندا، لوکیشن فیصل آباد دی اے تے کارگو آل اوور پاکستان پاسیبل ہیگا۔ جتھے وی دوست کوئی لینا چاہوے تے کارگو وی انشاءاللہ تعالیٰ اوہنوں کر دیاں گے۔ فیمیل دیکھ لو تسیں، نسل کوالٹی تہاڈے سامنے اے جناب۔ تے آہ لگی سیٹی مارن۔ ٹھیک اے، اور سمجھدار آ فیمیل، گھر چ رکھنا چاہو تد وی ٹھیک ہیگی آ۔ تے جے کوئی بچیاں واسطے، تہانوں دسیا پہلے کہ لینا چاہوے تے بالکل تیار آ، کوئی محنت نہیں ہیگی۔ تقریباً میرے اندازے مطابق 1 مہینے توں 1.5 دے وچ امید اے کہ ہیٹ تے آ جائے گی فیمیل۔ امید اے کہ مہینے توں 1.5 مہینے دے اندر اندر فیمیل ہیٹ تے آ جائے گی۔ تے باقی اللہ خیر کرے، جیہڑا دوست لینا چاہوے رابطہ کر لوے، نمبر سکرین تے چل رہیا ہوندا وا۔ لوکیشن فیصل آباد آ۔ جے کوئی دوست آ کے لے جانا چاہوے، آ کے لے جے۔ جے میرا کوئی ویر بھرا کہندا جی نہیں، سانوں کارگو کرا دیو، تے انشاءاللہ تعالیٰ تہانوں کارگو وی کروا دیاں گے۔ جتھے کہو گے پاکستان دے وچ، کارگو چارجز تہاڈے ہون گے۔ راجن، ٹھیک اے جی۔ ویڈیو اچھی لگی ہووے لائک کر دیو، پنجابی شوق نوں سبسکرائب کر دیو۔ تے مزید کوئی ڈاگز دی سیل پرچیز دے حوالے نال، ڈاگز دی ہیلتھ یا ڈائٹ دے حوالے نال، نسل دے حوالے نال کوئی ویڈیوز تسیں دیکھنا چاہندے او تے سبسکرائب کر دیو چینل نوں، نال ہی بیل آئیکن پریس کر دیو تاکہ ہر نئے آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ اور ایہہ اج ہیگی آ تقریباً اج 22 تاریخ اے، 23 اے؟ اج 22 تاریخ آ اور 22 تاریخ دی فریش ویڈیو، انشاءاللہ تعالیٰ اج ہی ویڈیو اپلوڈ ہو جائے گی، ٹھیک اے، تاکہ دوستاں نوں پتہ چل جائے۔ 22 اگست 2021 دی فریش ویڈیو آ، شام دی تقریباً 6 وجے the time آ اج۔ راجن، گڈ گرل راجن۔ ٹھیک اے جی، تے اجازت دیو اپنے ویر نوں، ملدے آں اک نویں ویڈیو نال فیر۔ اللہ حافظ۔